تابتے سخن دے رہا ہوں للکار شہین جناب محترم حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب کو کتاب و سنت کی روشنی میں آپ حضرات سے ہم کلام ہوں گے۔ الحمدللہ الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وجزاهم بما صبروا جنة وحريرا اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثنا کبریائی بڑائی تعریفات وحدہ لا شریک دی ذات واسطے ہے، بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے بھائیو، رات دا کافی سارا حصہ بیت چکا ہے، ملک دے نامبر علماء خطاب فرما چکے نے، اور الحمدللہ سٹیج تے تساں احباب زیارت کر رہے ہو۔ کافی دیر تو خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمان ہے، اور استاد محترم شیخ الحدیث مصنف کتب کثیرہ فضیلت الشیخ حافظ عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی تشریف لا چکے نے اور سٹیج تے تشریف فرمان ہے۔ میرے بعد بھی انشاءاللہ سلسلہ جاری و ساری رہے گا۔ خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب انتہائی خوبصورت بیان فرما رہے سے، علماء طلباء سامعین اللہ پاک سبنا دی آج دی حاضری قبول فرمائے، اچھی کو آمین۔ یقیناً مغرب دے تساں بیٹھے ہو دھکے ہوئے ہو تے مہربانی فرماؤ اللہ پاک تو جزائے خیر دے، انشاءاللہ دعاواں لو مہمانہ کو تھوڑا جا جاگو پیار محبت نال،
منٹاں والی میری گفتگو ہے، انشاءاللہ میں جلدی اجازت چاہاں گا۔ انتہائی قابل احترام خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد ہارون یاسر بگوی صاحب حافظ اللہ تعالی، اور محترم بھائی حافظ عبدالرشید ساجد صاحب اور مرکز نداء الاسلام دی انتظامیہ، جماعتی، نمازی، اساتذہ، طلباء، پوری ٹیم نو میں مبارکباد دینا اور دعا کرنا اللہ پاک محنتاں محبتاں قبول فرمائے، آج دی کانفرنس نو اللہ پاک قبول فرمائے اور ساڑھے سارے علی نجات دا ذریعہ بنائے۔ ذرا سجی بات چوکے کہو خواہ آمین، کہہ دیو آمین۔ اللہ پاک آج دے پروگرام نو قبول فرمائے اور ساڑھے لی نجات دا ذریعہ بنائے، پھر کہو آمین۔ محترم بھائی محمد بلال تبسم صاحب نے آج بڑا زور لایا ہے، اللہ پاک انہاں نو بھی جزائے خیر دے۔ پیارے بھائیو، میرے ذمے جو ڈیوٹی لگائی گئی ہے اسے حوالے نال مختصر چھوٹا جائے ایک پیغام اور میسج۔ صحیح البخاری امام کائنات محمد الرسول اللہ، ذرا کہو صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جس بندے نو اللہ پاک پریشانی، دکھ، تکلیف، ٹینشن، بیماری اندر صبر دی توفیق دے دیندہ ہے، مرو نہیں کردہ، ویلا نہیں کردہ، پٹدہ نہیں، بلکہ حوصلہ اور صبر کردہ ہے۔ صبر دی ہمت اور توفیق دینے والا کون ہے؟ بولو اللہ رب رحمان، جنہوں رب صبر دی توفیق دے دے وے، آقا فرماندے نے وہ بندہ اینج سمجھے اللہ پاک نے دنیا آخرت دیاں ساریاں نعمتاں اس بندے دی چولی دیاں زینت بنا دیتیاں نے۔ پیارے بھائیو، قرآن پاک دا جڑا مقام پڑھے ہے، جڑا بندہ دکھ مصیبت پریشانی اندر حضرات صبر کرے، اللہ پاک کو ٹینشن ٹال دے گا، بدلے اندر جزا کی ملے گی، اللہ پاک جنت بھی دے گا، جنت اندر ریشمی حلے اور لباس بھی عطا کیتے جان گے۔ غور کرنا، توجہ فرمانا، قرآن پاک دا ایک اور مقام فرمایا ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ بولو تکے نالی ان توڑے کو سبحان اللہ ماڑی چنگی لینی پینی، ذرا کہو سبحان اللہ، ذرا تھوڑا جاگو، بس ایندہ مطلب یہی ہے کہ سانو سمجھ آ رہی تسیں جاگ رہے ہو، اسی پیغام توڑے تک پہنچا دینا انشاءاللہ محبت نال، کوئی بہتا نہیں، بس تھوڑا محبت کر لو، اللہ پاک جزائے خیر دے۔ میں عرض کرنا چاہنا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے، اللہ پاک فرمان دینے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ او ایمان والے ہو، نماز اور صبر دے ذریعے اللہ پاک کل مدد حاصل کرو۔ حضرات غور کرنا، قرآن پاک دا ایک اور مقام اللہ پاک فرمان دینے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَنْبَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ پاک اپنے بندیاں نو آسمان دے، حضرات دکھ تکلیفاں ازمائشاں ہوندیاں تے جڑا بندہ ازمائشاں دے اندر صبر کرے، اللہ پاک فرمان دینے وَبَشِّرِ الصَّابِرِينَ، خوشخبری ہے صبر کرن والے ہیں واسطے۔ اور صحیح البخاری دی ایک روایت اور سنو، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک جا رہے ہیں، آقا دیاں نظریں پہیاں، ایک بی بی قبرستان بیٹھی، حضرات قبر والے نل گلاں کر رہی، اپنا دکھڑا بھول رہی ہے، مرشد پاک دیاں نظریں پہیاں، آقا فرمان دینے بی بی حوصلہ
حوصلہ کر صبر کر. نبی پاک نے انہوں صبر دا درس دیتا ہے. فرمایا بی بی انج قبراں والیاں نال گلاں نہیں کری دیاں, حوصلہ تے صبر کر. اس بی بی نے نبی پاک نو پہچانیا نہیں, جویں دکھ غم دے اندر گلاں کری جاندی انجی بول کے آندی ہے مینوں صبر دا درس دین والیا, کاش اج کوئی تیرا مریا ہوندا میں ویندی تو کیویں صبر کردا. اللہ میری توبہ, جو صبر و استقامت دے پہاڑ نے بی بی نے رسول اللہ نو اتنے سخت جملے کوڑے جملے کہہ دیتے. میں قربان جاواں نبی پاک ناراض نہیں ہوئے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم واپسی تشریف لے آئے. نبی پاک ناراض نہیں ہوئے, غصہ نہیں کیتا. یہ تھے ایک اور صحیح البخاری دی روایت سنو. حضرات غزوہ حنین دا موقع ہے, حضرت عبداللہ بن مسعود بیان کر رہے رضی اللہ تعالیٰ عنہ. پیارے آقا کسے نو اونٹ بہتے دے رہے, کسے نو تھوڑے. اللہ پاک دے آرڈر نال اونٹاں دی تقسیم دا سلسلہ جاری. ایک آدمی نے کہہ دیتا کسے نو 100 اونٹ, کسے نو تھوڑے, کسے نو بہتے. اے دے اندر کوئی اللہ دی رضا کوئی نہیں. اے عدل و انصاف دے ذریعے اونٹ تقسیم نہیں ہوئے, اللہ پاک دی رضا واسطے نہیں ہوئے. ایک آدمی نے رسول اللہ تے تنقید کر دیتی, اتنیاں کوڑیاں باتاں کیتیاں. صحیح البخاری حضرت عبداللہ بن مسعود نے گل سنی تے جا کے آندہ سنیو ایک بندہ انج گل کر رہا, خدا دی قسم میرے آقا نے یہ نہیں کہا انہوں بڑھ کے لے آؤ ذرا لمبا پاؤ تے دی ذرا پہلے تربیت کریے. نا رسول اللہ ناراض نہیں ہوئے, غصہ نہیں کیتا. آپ نے فرمایا ساتھیو انج دے دکھ جناب موسیٰ نبی نو بھی بڑے دیتے گئے, لیکن حضرت موسیٰ نبی نے ہر حال اندر صبر کیتا ہے. خدا دی قسم آقا فرماندے نے میں بھی صبر ہی کرانگا. کیا کرانگا بولو, صبر کرانگا. میں عرض کرنا چاہنا حضرات بی بی نو آقا صبر دا درس دے رہے, آندھی یہ میرا مرے ہے, میں نو پتا ہے دکھ کیے, اگر تو اڈا کوئی گیا ہوں دا تے پتا ہوں دا. اللہ میری توبہ. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم واپسی تشریف لے آئے. کسے بندے نے کہا بی بی تیرے مقدر سو گئے, قسمت سو گئی. بی بی تینوں پتہ نہیں لگا, صبر دا درس دین والے تے نبی پاک سن, تو کوڑیاں گلاں کر بیٹھی ہیں, تو برباد ہو گئی. انہوں جدو پتہ لگا حضور سن, انج سمجھو پیرا تھلوں زمین نکل گئی. جلدی جلدی دوڑ کے آئی, آندھی محبوب جی رب دا واسطہ جے معاف کر دے ہو, غلطیاں ہو گئیاں معاف کر دے آجے. آقا فرماندے نے بی بی میں تیرے تے کوئی ناراض نہیں, تینوں معاف تے کر ہی دیتا, پر گل سن لے اصل صبر او ہندہ ہے جڑا صدمے دے آغاز اندر کیتا جائے, صدمے دے آغاز اندر کیتا جائے, بعد اندر تے ہر بندہ صبر کر لیندہ ہے. حضرات جدو کوئی فوت ہو جائے رو لیا پٹ لیا تماشا دکھا لیا 8-10 دنہ بعد اور یہودی تے کافر بھی صبر کر لیندے نے. 4-5 دنہ بعد ساری دنیا نو صبر آ جاندہ ہے. مومن دی شان ہے وے, ادھر دکھ تکلیف ٹینشن آئے فوراً صبر کیتا جائے, اندہ بدلہ جنت. قرآن اندہ وجزاہم بما صبروا جنتاں وحریراں. او نوجوانوں بابے ہو, میرا دل کردہ بخاری وچوں ایک روایت طور پڑھ دیا اور آخری گل جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ ذرا درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم. میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ, سیدہ زینب دا دودھ پین والا چھوٹا جا بیٹا بیمار آخری سامان تے صحیح البخاری دے. اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ نو فرمایا اسامہ جا میرے ابو جی کل میرے ابو نو بلا کے لیا, اللہ جانے میرے
मेरे बेटे नू की बन रहा। छोटा जा बेटा हिचकियां लई जांदा है, सिसकियां लई जांदा है। हजरत उसामा बिन ज़ैद दौड़ पे रज़ी अल्लाह तआला नो आमीना दे लाल दे कोल तशरीफ ले आए। सोहणियो तुहाडी बड़ी बेटी सैयदा ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा बुला रही ने, तुहाडी लखते जिगर बेटी ज़ैनब बुला रही है। ओ नौजवानों बाबे ओ गल सुनिया जे, मैं किसी नतीजे ते पहुंच के इजाजत लैन लगा वा। हजरत उसामा बिन ज़ैद ने कहा महबूब जी तुहाडा नवासा ज़ैनब दा छोटा जा बेटा हिचकियां लै रहा आखिरी सावां ते। मेरे आका ने की फरमाया, फरमाया उसामा जा मेरी बेटी नू पैगाम दे दे, ए बेटी ए ज़ैनब हौसला कर सबर कर, बेटे दे दुखां परेशानियां बीमारियां ते सबर कर, अल्लाह पाक कोलों सवाब दी उम्मीद रख। ये सहीहुल बुखारी हजरत उसामा बिन ज़ैद दोबारा आए आके आंदे ने ज़ैनब तेरे अब्बू जी ने फरमाया हौसला कर सबर कर, अल्लाह पाक कोलों सवाब दी उम्मीद रख। थोड़ी देर गुजरी बच्चे ने हचकोले ले, इंज लगदा जिवें सावां वाली डोर टुटन लगी है। ओ नौजवानों बाबे ओ खुदा दी कसम मौत नहीं जे वेंदी, ए बुजुर्ग है मौत नहीं वेंदी, जवान है मौत नहीं वेंदी, ये बच्चा है जिंदा जिथे टाइम लिख दिता मौत ने आके पंजे गड देने में। की मान बेगानी दुनिया दा हर कदम संभल के जा सजना, की मान बेगानी दुनिया दा हर कदम संभल के जा सजना, तेरा दूजा सा मत ना आवे ना रब दी याद भुला बंदिया, तू गाफिल मौत भुला बैठे दिल दुनिया नाल तुला बैठे, इस दुनिया न तेरे कम आवना, कीती दुनिया कदों वफा सजना, की मान बेगानी दुनिया दा जेड़े दुनिया ते खान सदा गए उते कुछ भी नाल ना चा गए हैं। इन कपड़े च तेरा सा मुकना, एक कपड़े भी लेने ने ला सजना, की मान बेगानी दुनिया दा। बच्चे ने हिचकी लई, सैयदा ज़ैनब फरमांदियां ने उसामा जा मेरे अब्बू जी कोल दोबारा जा, मेरे अब्बू जी नू बुला के लिया, अल्लाह जाने बेटे नू की बन रहा। हजरत उसामा दोबारा गए, इमाम कायनात ने फरमाया उसामा मेरी बेटी नू पैगाम दे, मेरा मैसेज दे दे बेटी है पुत्र दे दुखां ते सबर कर, अल्लाह पाक कोलों सवाब दी उम्मीद रख। हजरत उसामा फिर दोबारा आए, फरमाया ज़ैनब तेरे अब्बू जी ने फरमाया है, इमाम कायनात ने फरमाया है सबर कर हौसला कर, अल्लाह पाक कोलों सवाब दी उम्मीद रख। हजरात तुहानू पता है पुत्रां नू दुख आए, बेटियां नू दुख आए, बच्चियां नू दुख आए, मापे तड़प जांदे ने। मैनू रब दी कसम है औलाद नू कंडा चुभे मापे बर्दाश्त नहीं करते। बच्चे ने हचकोले ले, इंज लगदा है जिवें बच्चा हुणे फौत होने वाला है। मेरे मुर्शद पाक दी बेटी आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी सैयदा ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा पुत्र नू वेख के रोई जांदी। किसे कहा है ना कहण वाली भावें जिवें दी, लेकिन गल जरा ध्यान ना सुनिया जे, गल चंगी है। ए पुत हटा तू नहीं लभदे, तू लभदी फिरे बाजार कुड़े, ए सौदा नकद भी लभदा नहीं, तू लभदी फिरे उधार कुड़े। हजरात बच्चियां दे अंदर मापियां
دی جان ہوندی ہے خدا دی قسم بچیاں نال محبت انتہا درجے دی ادھر بیٹے نے ہچکیاں لئی ماں تڑپ گئی ماں بول کے آندی اسامہ تینو رب دا واسطہ ہی میرے ابو نو قسم دے کے کمی سنے ہو تو انو رب دی قسم ہے انکار نہ کرو آکے بیٹی زینب دی گالو سن لو اپنے نواسے نو دیکھ لو ایک مرتبہ ضرور آؤ قسمہ دے کے توریا اے سنو نوجوانوں بابیوں میری طرف ایکھیں جے میں عرض کرنا چاہنا میرے مرشد پاک دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ ترلے کر رہی ہیں قسمیں دے کے توڑ رہی ہیں ہم لوگوں ایک میم محمد والی استاد محترم شیر پنجاب اہل حدیثان دے نواب تشریف لے آئے نے اللہ پاک حضرت شیخ صاحب نو تندرستی والی لمبی زندگی دے آمین کہہ دے کہو آمین نعرہ تکبیر اسماعیل عتیق صاحب قاری اسماعیل عتیق نعرہ تکبیر محترم بھائی حافظ محمد ہارون یاسر بگوی صاحب تے حافظ احسان لائی زہید سارے میرے پرانے اے میں نو کہن لگے آج ایک کانفرنس تو اڈی اپنی ہے تے بہ جو ناظم سٹیج ویسے میرا دادا پلو آؤ سی انہیں کہا نہیں بہ جو 9 بجے پورے تساں دوست احباب نے دیکھیا تے میں تے اجے بھی بیٹھا سا اے میرا یار بلال تبسم کہہ رہے ہیں نہیں ہون اسی تو اڈی تقریر کرانی ہے میں کہہ جے چاٹو ہور بٹھانا تے کوئی گل نہیں انشاءاللہ بہ جائیں گے کوئی ایسی گل جتھے ہے یار بیٹھے نے جے اسی 2-4 گھنٹے بہ جائیں گے کہا دی گل ہے اللہ پاک محترم بھائی حافظ سلمان صاحب سارے بھائیاں دی محبت قبول فرمائے انشاءاللہ حضرت شیر پنجاب صاحب ہونا آخری بیان کرنگے اے میں روایت مکمل کر کے توڑے کو اجازت لین لگا ذرا توجہ نال محبت نہ ویکھو ماشاءاللہ دوبارہ لوگ واپسی آ رہے نے یا اللہ سبنا تے راضی ہو جا چاہ پانی پی رہے نے کھا پی رہے نے کئی خدا دی قسم 4 وری کھا رہے یہ تھے ماشاءاللہ حافظ عبدالرشید صاحب نے کھلا کھانا پکایا عوام بھی کھائے علماء بھی کھان یقین جانو میں چیک کیتا ہے 4 وری چاواں پیتی جا رہے 4 وری چول تے روٹیاں کھائی جاندے نے کھا کے پھر آ جاندے نے اللہ پاک تو اٹھی انج دی محبت بھی قبول فرمائے آمین کہہ دیو آمین میں حضرات میں سے پیغام دے کے گل مکان لگا سیدہ زینب نے رضی اللہ تعالی عنہ نے بیٹے دی تکلیف دیکھی تے تڑپ گئیاں میں عرض کر رہے ہوا ایک میم ماں والی ایک میم محمد والی صلی اللہ علیہ وسلم خدا دی قسم محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے آئے ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے بھائیاں دی پرزور فرمائشتے 2-3 جملے بارش تیز ہوا تے بدل سب دی اپنی دھاں ہوندیے دھوپ بھاویں جنگی لگے چھان تے آخر چھان ہوندیے بین بھرا ابا پتر ساری رشتے بدیا نے پوری دنیا گھوم کے ویکھو ماں تے آخر ماں ہوندیے بچے آندی ٹینشن لے کے ہو جاندیے شوگر مانو دھی آندی ٹینشن لے کے ہو جاندیے شوگر مانو پتر آندی ٹینشن لے کے ہو جاندیے شوگر مانو پتر جب تک گھر نہیں آؤندا ماں تک دی رہندی راوانو ماں تک دی رہندی راوانو ماں تک دی رہندی راوانو بچے آندی ٹینشن لے کے ہو جاندی شوگر ماوانو
تو جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماں دا توڑ دیتا تو جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماں دا توڑ دیتا تیری ماں بڑی دکھیاری ہے تیری ماں بڑی دکھیاری ہے تیری ماں بڑی دکھیاری ہے نہ تنگ کر ایندیاں ساوانو نہ تنگ کر ماں دیاں ساوانو نہ تنگ کر ماں دیاں ساوانو بچے آندی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانو اس لئے پورے پنجاب اندر جملے پڑھ چھٹے نے ماں ورگا جگتے کوئی نہیں ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھ انہوں جڑے بیٹھے نے ماں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے ہیں خوش قسمت ماپے جنان دے کول میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں ماں مرے تے لاگے کوئی نہیں بیندہ ماں باجوں لک لک رونا پیندہ لنگ دیئے باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں ماں دا دل اولاد لی تڑپدائیں میرے پاک پیغمبر دی پیاری بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آندھی اسامہ تینو رب دا واسطہ جا میرے ابو جی کو دوبارہ جا میرے ابو نو قسم دے کے کمی سوڑے ہو تو آڈی بیٹی نے قسمہ دے کے پیجے آئے رب دا واسطہ انکار نہ کرو ایک وری آکے اپنے نواسے نو ویخ لو صحیح البخاری میرے آقا اٹھ کے صحابہ سمیت طور پہ جدو قسم دیتی گئی نبی پاک طور پہ آؤندی آئی سیدہ زینب نے اپنا بیٹا تے لگتے جگر حضرات معصوم جیا بیٹا ہے اپنے ابو دی گود اندر رکھ دیتا میرے پاک پیغمبر منظر ویندے نے بیٹا حج کولیاں لے رہا میرے پاک پیغمبر دیاں کھانچو ترے پترے پانسو ڈول پہ ایک صحابی اگے بڑھیا ایک غلام اگے بڑھیا اندہ سونے ہو تسی تے روندیاں نو چپ کران والے ہو خود ہی رون لگ پہ ہو آقا فرمان دینے ساتھیو اے جذبہ شفقت دے آنسو نے اے ہمدردی دے آنسو جذبہ شفقت دے آنسو نے انج جائز پٹنا نہیں جائیدہ واویلا نہیں کرنا جائیدہ آقا فرمان دے ہمدردی دے آنسو نے انجدہ رونا جائز واویلا تے ماتم نہیں کرنا جائیدہ حضرات محبت نال درد نال تکلیف نال جذبات اندر آنسوان دا آ جانا کوئی حرج نہیں اے نبی پاک دی تعلیم اور آقا دی سنت ہے ادھر بچے نے آخری ہچکی لئی ساواں والی ڈور ٹوٹ گئی میرے پاک پیغمبر پڑی جاندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اس موقع تے بیٹی زینب نو کیا بیٹی ہے حوصلہ کر صبر کر اللہ پاک کو ثواب دی امید رکھ حضرات اینا جملیاں تے میری گل موک گئی اللہ کرے رب العالمین ہر حال اندر دکھا مصیبتاں پریشانیاں اولاداں دے دکھ تے بھی اللہ پاک سانو صبر دی توفیق دے کہو آمین بیٹیاں دے دکھ تڑپا دیں دینے بڑے بڑے پتھر دل بھی بیٹیاں دے خدا دی قسم دکھ برداشت نہیں کر سکتے یا اللہ جے تیاں دیتیاں ہی تے یا اللہ بیٹیاں نو سکھ دے بھی دکھاں تو بچا لے میری طرف ایک آجے اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پروں نیاں ہندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے دھیاں تے پروں نیاں ہندیاں نے مانا
دیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اچھی بیڑے وچ اے کھنگ دیاں نہیں شرم دا بوا لنگ دیاں نہیں تصویر شرافت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے جد ڈولی وچ بے کے جان دیاں نے جد ڈولی وچ بے کے جان دیاں نے ویڑا سنجا کر جان دیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے نا شکوہ کرن تقدیراں دا نا شکوہ کرن تقدیراں دا بڑا مان انانو ویران دا ویران دی غیرت ہوندیاں نے بھیڑا تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے بھیڑا تے پرونیاں ہوندیاں نے آمین وآخر دعوانا الحمدللہ